جی دو پھٹورے چھڈ دتے نیں پہلوان بھائی علی اکبر صاحب تے بھائی راشد صاحب، تے زیادہ صفائی کر لئی اے۔ صاحب دیاں سیرت دی کتاباں ویکھ لو، کتنیاں زیادہ سیرت دی کتاباں پئیاں۔ آہ گٹا سارا دا سارا خالی کر چھڈیا اے۔ گیمنگ روم سمجھ لو یا کوئی سٹوڈیو سمجھ لو، یوٹیوب سٹوڈیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو۔ تسی ویکھدے پئے نے جی یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ تقریباً جی ٹائم ہو گیا صبح دے 4، تیار شیار ہو گئے، ریڈی ہو گئے۔ اسی اج جانا جی منڈی مدرسہ جا تے والد صاحب نے دینا اے درس، تے جلدی نال فٹافٹ نکلنے۔ جنہاں تک ہالے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا جی، سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کر لو۔ چلو بننے اج دے ولاگ دی۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ماشاءاللہ اذاناں وی ہن شروع ہو گئیاں نیں۔ ساڈا موٹر سائیکل وی ریڈی ہو تے آ گیا اے کہ تو والد صاحب وی آ گئے نیں۔ ہن جی اسی چلنے آں۔ درس کتھے دینے اج آپاں؟ چک مدرسے توں اگے چک سردار شاہ۔ ہن ایتھے نماز ادا کرنے آں۔ آہ پمپ اے ماشاءاللہ، ایتھے پٹرول پوایا، پٹرول پوا تے موٹر سائیکل نوں ایتھے کھڑوانے تے ہن چل تے نماز پڑھ لئیے۔ بسم اللہ۔ ایہہ بہاول نگر پہنچ آئے آں۔ ہن اسی ناشتہ کرن آئے آں جی عرفان العلوم۔ تے وی ساڈا کڑک جیہا آ گیا اے، ہاف حلیم تے نال نان آ گئے جی، تے باقی پھٹک جانا۔ اللہ جی ناشتہ کر لیا، ناشتہ کرن توں بعد ہن اسی آئے آں جی پکو والی دکان تے، کیونکہ جیہڑا میرا صافا اے نا، اوہ ہویا کھڑا جی چار چفیروں سارا خراب ہویا پیا، پاٹا جیہا پیا۔ ہن والد صاحب دا وی نال صافا سارا پیکو کرانا اے تے نال آودا وی صافا پیکو کرانا اے۔ بھائی مشین چلا دتی اے۔ پیکو توں بعد کجھ اس طریقے دا نظر آسی، پیکو نا بہترین ہو جاسی۔ دونوں پلو ماشاءاللہ پیکو کرا لین۔ سانوں اک دوست نال کم اے، اسی اوہدے جاندے پئے آں۔ اوتھے اسی جا تے اوہدا پاسپورٹ بنوانا اے تے اوہ پہنچے کھڑے نیں، صرف بس ساڈی دیر اے۔ اسی چلنے آں تے بس جلدی نال پہنچنے آں۔ فائنل حسین آباد چوک دے وچ پہنچ آئے آں۔ باقی بندے آنے نیں منچن آباد والی سائیڈ توں، اس روڈ تے آسن۔ اوہ سامنے کھڑا پاسپورٹ آفس، آہ ویکھ لو تے نظر آندا پیا اے۔ بس جیویں ہی اوہ آندے نیں انشاءاللہ مڑ فوراً چلنے آں۔ والد صاحب کال شال کردے پئے نیں اوہناں نوں۔ آندے نیں تاں مڑ انشاءاللہ پاسپورٹ دیوا تے مڑ آپاں چلنا اے جی جمعے تے۔ بڑا سفر کرنا اے، بڑی لمبی ڈرائیو لینی اے۔ بھائی صاحب، اوئے۔ بھائیا، فائنلی سکولے پہنچ آئے آں۔ اتنا اج ٹریول کیتا اے، اتنا تھکا ہویا نا، منہ کر تے بول لواں، اینی وی ہن گنجائش کونی۔ جمعے the time اے، تقریباً جو کی ٹائم ہو گیا، 12 وج تے 18 منٹ ہوندے پئے نیں تے اسی 12 وج تے 35 منٹاں تے بیان شروع کرنا ہوندا اے۔ تے بہاول نگروں اسی نکلے لیٹ آں تے بڑی ہن تباہی ہوئی کھڑی، جسم وچ ٹوٹا وجا جے پئے، اتنے اج ٹریولنگ کیتی اے۔ باقی جمعہ شمعہ پڑھا تے انشاءاللہ مڑ تہاڈے نال ملنے آں، دیکھنے آں اگے کی شغل میلہ لانا اے۔ تہاڈا بھرا گھرے پہنچ آیا اے تے اج جتنی ٹریولنگ کیتی اے نا، اتنی کسے زندگی چ نہیں ٹریولنگ کیتی۔ جناب عالی، تقریباً 150 توں 200 کلومیٹر تہاڈے بھرا ہکلے نے موٹر سائیکل چلایا اے۔ میں کہیا جی والد صاحب بزرگ بندے نیں، اوہناں نوں کیا موٹر سائیکل دینا، نوجواناں نے موٹر سائیکل چلانا چاہیدا اے۔ جتنا وی اج موٹر سائیکل چلایا، سارا دا سارا تہاڈے بھرا نے چلایا۔ تے پہنچ آئے آں ماشاءاللہ۔ اج دھائیاں دی لک شک چیک کرو، سامنے سورج گرم ہویا کھڑا اے۔ تے باقی اسی ہن وڈھ تے لے جانے جی چوبا۔ بھائی راشد صاحب ہن ہتھ لا دتے۔ ہاں، ڈکھے وکھانا میرے ویوراں نوں۔ تے مال واسطے جی چوبا شوبا وڈھ تے لے جانے، کیونکہ ایس واری ساڈے دھائیاں چ ہو گیا جی چوبا۔ تے گھرے اج کی پکائے؟ ہیں؟ گوشت، گوشت۔ او بوٹیاں، بوٹیاں کھس۔ سارا دن اج مڑ بوٹیاں کھاندے، لیکن بڑلے نال وکے حلیم نال ناشتہ کیتا اے تے شامی بوٹیاں لبھ گئے نیں۔ بوٹیاں کھس اے۔ تے مڑ اس بعد کی اپنا کم شم اے؟ اس بعد اسی لیانی اے پوڑی تے رنگ شنگ کراونا اے، شروع کرانا اے مکان۔ اج کرائیے، اج کرا دینے، بلکہ ویلے مکان شروع کراسیں انشاءاللہ۔ تے جلدی نال چاند گھرے شرے لے چلنے آں جی۔ تے بھائیا مڑ اگے ویکھنے کی سین شین بندا اے۔ کوئی تسی وی سنا دیو، کوئی تسی وی چل تھوڑی جہی کوئی سٹوری سنا دیو جی۔ سٹوری سنائی؟ تھوڑا جہا بول دے، کی بولدا؟ میں کی بولاں؟ کوئی وی بول دے۔ یار بولاں کی؟ یار کوئی وی بول دے۔ توں کچھ ہے پچھ، میں بول دینا۔ ہاں، اچھا، ایہہ سورج کیویں کھڑا اے؟ سورج تیرے سامنے کھڑا، سوہنا کھڑا۔ نہیں، ایہہ کھڑا کیویں، پہلے دس کے۔ اوہ ویکھ لے، سامنے کھڑا۔ ہیں؟ اللہ نے سورج بنایا، سامنے سورج کھڑا۔ ایہہ کھڑا تے اس ٹائم کھڑا کیوں، پہلے دس؟ ایسا کھلوتا ہوندا اے۔ ہاں، ہر روز ایتھے آندا اے۔ ہاں۔ تے ہن جلدی نال، ہاں، سامان شمان چاند گھرے لے چلنے۔ ایہہ دھائیاں چوبا کیوں اے؟ چلو فیر گل ایہہ وی آ گئی۔ دھائیاں چوبا کیوں ایس واری ہویا؟ ایہہ دھائیاں چوبا اے بھئی پنیری گئی اے تھوڑ۔ پنیری تھوڑ گئی، ایہہ پنیری لئی اے مرلہ ڈیڑھ بھائی عثمان جوئیہ صاحب کول۔ اچھا۔ مل۔ اچھا۔ اوہدے وچ چبھ آ گیا۔ اچھا، ایہہ جیہڑا مرلہ ڈوڑ ہے نا جی، جیہڑی اسی پنیری، جیہڑی ساڈی مطلب ہے تھڑ گئی ایتھے پنیری اسی جیہڑی گھٹ گئی ہے۔ ناں نشان ہی کونی۔ اگاں ناں نشان کونی دا، لیکن ایہہ جیہڑی بھائی عثمان کول تھوڑی جیہی لئی نا، ادھا مرلہ، ادھا مرلہ، اک مرلہ لئی، ڈیڑھ مرلہ لیا پنیری تے اوہدے وچ تھوڑا بہت گند ہے تے ایہہ چوبھا مال کھا لیندا تے مال نوں سمجھو تے مسالہ طرح لگدا ہے۔ مال چنگا موٹا تازہ ہوندا، جیویں اسی موٹے تازے آں نا دوویں بھرا، اینا چنگا موٹا تازہ مال ہوندا ہے۔ تے چلنے فی الحال بھائیا گھرے، مڑ اگے چل سین شین ویکھنے۔ گرینگی گرینگی ماشاءاللہ ساڈے پنڈ دی۔ چیک کرو سورج the view. بھرا نوں کمنٹ وچ لازمی دسو کہ آپاں ڈیلی ولاگنگ کیتا کریے یا ولاگنگ اک دو دن، تن دن اکٹھی شوٹنگ کیتا کریے، مڑ اس توں بعد سارے پارٹ نوں رلا تے ایڈٹ کر دتا۔ کمنٹ باکس وچ لازمی دسو۔ ڈیلی میں اج تہانوں روٹین وکھا۔ یار اتنا مصروف بندہ، اتنا مصروف بندہ مڑ وی ولاگنگ کردا ہے۔ بڑا مصروف آدمی آ۔ تہانوں سامنے پاسپورٹ بنوانا ہا، میسج جیہا کر تے والد صاحب دی یا سرکاری ہسپتال وچوں شوگر دی دوائی لئی ہے۔ شوگر دی دوائی لے تے مڑ اتوں بندے پاسپورٹ والا آ کے انہاں نے پاسپورٹ دوایا۔ پاسپورٹ دوا تے مڑ جمعہ پڑھایا۔ جمعہ پڑھا تے سامنے بڑے 4 بجے دا نکلنا۔ اج اتنی نیندر کھوائی کھڑی ہے نا، اتنا تنگ کیتی پھر ہن جا تے بس آرام کرنا ہے۔ تقریباً راتی 8، 9، 10 بجے اٹھ تے ایڈیٹنگ کرساں، مڑ اگے چل ویکھ۔ بھائیا فائنل ماشاءاللہ پوڑی آ گئی ہے۔ باقی کمرے دی تہانوں وکھا دیواں کی صورت حال بنائی کھڑی، زیادہ وچوں سامان اج کڈھ سٹا ہے۔ تے ولے استاد جی، ولے آ سی کلر والا، انشاءاللہ جی ولے آ سی کلر والا۔ باقی اک منٹ ہوئی کھڑی ہے، پیٹیاں شیٹیاں وی ساریاں چا لتیاں نیں۔ تے باقی آ جیہڑے دو ہن نا بیڈ لکڑ دے، ایہہ بیڈ وی اج شامی چوں جاسن۔ سامان مطلب ہے کتاباں باقی رہ گئیاں، سیرت دی کتاباں ہن، سکول دیاں ہن کجھ، ایہہ کتاباں وی آپاں چا تے گٹے چ پا تے انہاں نوں کدھرے رکھنے۔ تے انشاءاللہ باقی کمرے دی ساری صفائی شفائی کر تے، تے ولے پینٹ والا آ جاسی انشاءاللہ۔ تے انشاءاللہ ولے توں اپنا کم شروع ہو جاسی۔ مڑ تہانوں اگے دساں کی کرن والا ہاں، تھوڑا بھائی تہاڈے واسطے سرپرائز ہو گیا۔ گیمنگ روم سمجھ لو یا کوئی سٹوڈیو سمجھ لو، یوٹیوب سٹوڈیو۔ میرا کمرہ پیا خالی، میں چلو اینوں ایں کر تے اس طریقے نال بنانے آں۔ باقی اج سارے دن دے وچ آ مٹی جیہڑی کٹنی ہے، مٹی وی ساری کٹی گئی ہے۔ ایدھر حاجی ابوبکر لئی جاندا جی ہتھے پکڑ تے روٹیاں، گرم روٹیاں نیں کہ ٹھنڈیاں حاجی صاحب؟ گرم۔ ہائے، گرم گرم روٹیاں نال گوشت دی بوٹیاں۔ تے ساڈا پیا ڈرم، اینوں چا تے سٹیے باہر۔ تے لو سر، تہاڈے دوویں ڈرم، دو ڈرم پورے ہو گئے۔ ایہہ پھٹی صحیح مطلب کم دیندی یا نہیں دیندی؟ کم صحیح چل رہیا سی کنے پینٹ۔ پھٹا ہووے نا تھوڑا وڈا تے کم بہترین چل سکدا ہے۔ اوہ کھڑے کر برش ہی وج سکدا ہے، سارا کم ٹھیک ہو سکدا۔ ولے میں کہیا گرمی بڑی ہے تے میں پڑھن جانا، سارا پڑھن جانا ہوندا، جیہڑی صفائی کرنی نے ہنے کر لو۔ فائنلی جی دو پھٹورے چھڈ دتے نیں پہلوان بھائی علی اکبر صاحب تے بھائی راشد صاحب، تے زیادہ صفائی کر لئی ہے۔ آ کی ناں ایندا یار، سامان زیادہ چوں گئی ہے۔ تے بلف کونی، ویڈیو ساڈی صاف نہیں آ رہی۔ اینوں تے چھڈ دئیے، اینوں تے چھڈ دئیے۔ والد صاحب دی دکھا کتاباں۔ ماشاءاللہ، والد صاحب دی، میرے والد صاحب دیاں سیرت دی کتاباں ویکھ لو، کتنیاں زیادہ سیرت دی کتاباں پئیاں۔ آ گٹا تے تہانوں وکھائے کونی مکمل، آپاں اک دن نا مکمل تہانوں ولاگ سیرت دی کتاباں دے وکھا سے، کتنی کتاباں پئیاں۔ آ پورا گٹا سیرت دا نا بھرا پیا ہے۔ تے سامان شمان زیادہ کڈھ رہیا، باقی دو بیڈ رہ گئے۔ سارا جتنا سامان شمان آ سارا کلیئر ہو گیا ہے۔ بھانڈے شانڈے سارے چا لیندے۔ بس جلدی جلدی سامان لے کڈھنے باہر۔ باقی آ پرانے زمانے والا پیا چٹورا رکھن والا، جیہدے تے اگے پرانے وقت چ مائیاں بناندیاں۔ کی بناندے استاد جی؟ ایہدے اتے چٹورا رکھ تے، تے رسی رڑکدیاں ہیاں، گھی کڈھدیاں ہیاں۔ اینوں ہن جلدی نال چانے لے چلنا ہے۔ جی الحمدللہ جی، تہاڈے بھائی نے راتوں رات کمرہ سارا دا سارا خالی کر چھڈیا ہے۔ تے ہن تہانوں وکھانا فائنل ہے۔ اج بھائی رنگ والا وی آ سی، وائرنگ والا وی آ سی۔ تے آ ویکھ لو، سارا دا سارا کمرہ، سارا جتنا وی سامان شمان آ، اوہ دوسرے کمرے چ لے گئے۔ سارا دا سارا کمرہ تہاڈے بھائی نے رات رات خالی کرا دتا ہے۔ تے اج پکھا وی لاہنا ہے تے نال بورڈ سارا پٹ شٹ تے وائرنگ نویں کرانی ہے۔ گاڈر ٹیئر ایہہ وی سارے رنگ شنگ کرانے نیں۔ تے تہاڈا بھائی ہن اک نہا دھو تے مدرسے جاسی، مگروں بھائی راشد سارا آپے کرا لیسی سیٹنگ شیٹنگ۔ اج کیہڑے کیہڑے مستری آنے استاد جی؟ اج کیہڑے کیہڑے مستری آنے؟ پہلے مستری دس کیہڑے کیہڑے آسن، باقی چھڈ دے۔ بس ایہہ دو اج مستری آسن، باقی ہن بعد چ ویکھے جاسی کی کم شم ایندا کرانا، کی نہیں کرانا۔ تے ویکھنے کہ کل فکر تہاڈا بھائی نہا دھو چلدا مدرسے، مڑ اس توں بعد ویکھساں کی فائنل لک شک نکلدی۔ نال جی ماشاءاللہ ہن گھر دے کم شم شروع ہو گئے، ولاگ ایندا توں ڈیلی آیا کرسن، ٹینشن نہیں لینی۔ بس چینل نوں سبسکرائب کر تے رکھنا اے۔ اگے ویکھو، انجوائے کرو۔ الحمدللہ جی، تہاڈا بھائی نہا دھو تے ریڈی شیڈی ہو گیا اے۔ تے امید کرنے آں تسیں ایتھے تک پہنچ آئے ہوسو۔ تے اگر ولاگ تھوڑا جیہا اچھا لگا ہووے تے ویڈیو نوں لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔